السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب زدنی علما آمین۔ الحمدللہ اج اساں سرائکی خلاصہ قرآن چھواں سپارہ پڑھتے پہ ہیں۔ این سپارے دی ابتدا ایک بہوں وڈے مسئلے دا حل ہے۔ جڑے لوگ اکٹھے رہنن، لڑائیاں جھگڑے تھی وینن، کوئی کہیں اتے زیادتی کرے تو مظلوم بیچارہ کیا کرے؟ اللہ تعالیٰ نے مظلوم کو حق دیتے کہ او ظالم دے خلاف مقابلہ کرے، آواز بلند کرے، لوگوں کو دسے تاکہ او بھی تے بے لوگ بھی ان دے ظلم کو بچ سگن تے ان کو روک سگن۔ فرمائے لا يحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم۔ اللہ برائی دی اچھی آواز کو پسند نہیں کریں دا مگر جیندے ہوتے ظلم تھیا ہوئے، یعنی جیندے ہوتے ظلم تھے او ظالم دی برائی کر سکدے۔ عام طور دے کہیں دا گلا کرن دی اجازت کہنی بھاویں اون دا کوئی گناہ ہی ہوئے، لیکن اگر کوئی اون دا گناہ کہیں بے ہوتے ظلم تھیندا پے تا مظلوم کو اجازت ہے کہ ول ظالم دی برائی بیان کرے، اے غیبت نہ ہو سی بلکہ اے اپنا حق گھنن والی گال ہو سی۔ ول اے بھی نال فرمائے کہ اللہ سن دے، اللہ جان دے کہ کون کیندے ہوتے زیادتی کریں دے۔ ای نہیں کہ انہیں ایک ظلم کیتے تو تسا دو ظلم کر دیو، بلکہ وکان اللہ سمیعا علیما، ہوئی گال کرو، ہوئی کول بدھاؤ نا۔ اللہ کو سارا پتہ ہے، اللہ سن دے جان دے، ول اللہ کو تسا جواب دیونے۔ ہاں ایندے کولی ایک بہتر آپشن ہے، ایک ایندے کولی چنگا حل ہے، وہ کیا ہے کہ تسا معاف کر لیو، درگزر کر لیو، کیونکہ مقابلے بازی نال اخیر انسان کو آپ کوئی تکلیف دیندی ہے، مال وقت بہت سارے چیزاں انسان اپنے دو دلا رہندے، کہیں دے خلاف آواز چاونا خطرات وچ کودن والی گال ہے۔ آ بیل مجھے مار، وہ تو اوے ظالم ہے تے ول جلے انسان ویندے ان دے مزید حملے دا شکار تھی سکدے۔ ہی واسطے فرمائے کہ ایہو جے بندے کو منہ ہی نہ لاؤ، ایہو جے بندے کو دامن بچا کے ایک پاسے تھی ونجو، اے تواڈے حق وچ بہتر تھی سکدے۔ خاص طور لے جلے ظالم بہوں اثر رسوخ والا ہوئے تے اندے کولو بہت زیادہ طاقت تے دولت ہوئے، عام بندہ ان دا مقابلہ نہیں کر سکتا۔ لیکن ان دا مطلب اے کہنی کہ اللہ دے ہاں ہی او محروم راسی، بلکہ مظلوم کو اللہ دے ہاں اجر مل سی تے اللہ ظالم کو پکڑن دے قادر ہے۔ یسألک اہل الکتاب، نبی صلی اللہ علیہ وسلم کو اللہ نے تسلی دیتی ہے کہ اہل کتاب یہودی نصرانی تواڈے کولو پوچھ دن کہ انہاں دے سامنے آسمان کولو تواڈے اتے کتاب کیوں نہیں لاندی، یعنی عجیب و غریب قسم دے معجزات تے مطالبات کرینن۔ تاں اے نبی تسلی رکھو، انہاں نے موسیٰ علیہ السلام کولو اندے کولے ود مطالبات کیتے ہیں، مثلاً ارین اللہ جہرا، اللہ سارے سامنے آ ونجے، ول اللہ نے بہت سارے بجینات معجزات دکھائے، انہاں نے بچھڑے کو معبود بنا کے دا ان دی پوجا پاٹ شروع کر دیتی، حتیٰ کہ اللہ نے طور پہاڑ انہاں دے سر دے اتے بلند کر کے انہاں کولو وعدہ کیتا، تساں اللہ دا حکم منے سو، باب یعنی دروازے دے وچوں سجدہ کرنے آئے داخل تھی سو، یعنی اللہ دی فرما برداری ہوندی عبادت تے باقاعدہ سجدہ کرنے آئے تے ہفتے علی جوہار کوئی کم کاروبار مچھلیاں نہ پکڑے سو تے اللہ دی عبادت کرے سو۔ اساں انہاں کولو پکا وعدہ گدا، ول انہاں نے اللہ دے وعدے کو توڑ دیتا تے اللہ دی آیات تا انکار کیتا، انبیاء کو بغیر حق دے قتل کیتا تے آکھا کہ سارے دل دا وڈے پردے چن، یعنی اساں وڈے نیکوکار ہیں۔ اللہ نے انہاں دے دلاں تے مہر لا رہی تھی، انہاں کو نافرمانی نہ لگ دی۔ اے اللہ دی ناراضگی دی نشانی ہے کہ انسان بندے کو ہدایت کو لی محروم کر دے، ان کو برائی دی بوئی نہ آوے، تے اے اللہ دی محبت دی نشانی ہے کہ انسان کو برائی کو نفرت تھی وے تے نیکیاں نال محبت ہوئے، نیکوکاراں دے نال اٹھن بہن دا شوق ہوئے، جن کو اللہ دین دی سمجھ دے دیندے ان دے نال بہت وڈی چنگائی کر دیندے، جن کو اللہ دین کو دور کر دے وے ان کو بہت وڈی سزا مل گئی ہے، ان دے واسطے یہ سزا ہی کافی ہے۔ اللہ تعالیٰ نے مسیح عیسیٰ ابن مریم کو رسول بنایا، انہوں نے اللہ دا بیٹا آکھ دیتا، انہوں نے عیسیٰ علیہ السلام دے خلاف سازش کیتی کہ انہاں کو قتل کر دیوں تے سولی چڑھا دیوں، اللہ نے انہاں دی سازشاں کول بچا کے انہاں کو زندہ آسماناں دے اتے اپنے کول چا کیتا تے سولی دے قتل کول بچا دیتا، انہاں کو یہ معاملہ مشتبہ تھی گیا، ولیکن شبہ لہم، انہاں واسطے مسیح علیہ السلام دی شبیہ بنا دیتی گئی۔ او ایہو جے ای معاملے کنفیوز تھے۔ آج عیسائیاں دا کیا عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام نے اپنی جان دا نذرانہ پیش کر کے، جان قربان کر کے سارے عیسائیاں دے گناہاں دا فدیہ دے دیتے، سارے عیسائیاں دی بخشش تھی گئی ہے۔ جی میں ہندو آدن
کہ کہیں دی بلی چڑھا دیو خاندان دے ایک بندے دی گردن ذبح کر رہے ہو خون وہا لو سارے پاک تھی ویسن بیماریاں کول آفتاں کول مصیبتاں کول بچ ویسن یہ سوچ عیسائیاں تے ہندوؤں کول مسلماناں ہی چاہیے اے آدن خاندان دے گھر دے ایک بندے کو حافظ چ کرو 70 دی بخشش تھی ویسی ایہو جہی کوئی گال شریعت وچ کہنی ہر بندے کو اپنے ایمان دے عمل دا رب کو حساب دیونے جواب دیونے اپنے اپنے ایہو جہی چیزاں گھڑ کے تے عیسائیاں تے ہندوؤں دی طرح انہوں نے آکھا بلی چڑھا دیو انہوں نے آکھا عیسیٰ علیہ السلام عیسائیاں دی بخشش واسطے اپنی جان قربان کر دیتی ہے اچھا جھوٹے ایہو جہے ہیں ایک واری آدن او خدا ہے کو فنا کہنی بھئی دفعہ آدن وہ اپنی جان قربان کر دیتی ہے تے عیسائیاں دی بخشش دی گئی ہے بھئی اگر وہ خدا ہے تو بولو فنا کی میں تھے بولو کو موت کی میں آئیے بولو شہید کی میں تھے یہ سوچن دی گال ہے نا اتھوں بہت سارے لوگ جڑے عقل والے ہیں عیسائیاں دے یہ جھوٹے گال ہیں جڑے آپس وچ ایک دے اپنے عقیدے دے خلاف ہیں جڑے غور کرن تو مسلمان تھی وینن مسلماناں کو اللہ کرے کہ اسلام دی صحیح سمجھ آ ونجے تے او کہیں بے دے اتے امیداں رکھ کے اپنی آخرت برباد نہ کرن تے اپنے واسطے اپنے عملاں دی تیاری خود کر گنن ور اللہ تعالی نے فرمایا کہ یہ اہل کتاب جڑے اج کچھ جادن قیامت تو پہلے عیسیٰ علیہ السلام جلے آسن تے اے ایمان گھننا سن کہ ہاں واقعی اللہ دے نبی عیسیٰ علیہ السلام ہیں جنہاں کو اللہ نے چاہ کیتا ہے بل قیامت علی جوہار عیسیٰ علیہ السلام انہاں دے بارے گواہی دے سن یعنی جڑے ایمان گھننا ہے سن انہاں دے ایمان دی شہادت دے سن تے نافرماناں دی نافرمانی دی شہادت تے برات نافرماناں دی عادت بھی اللہ نے دسی ہے کہ جائیں اپنی شریعت وچ سود کو جائز کر گدے تے لوگاں دا مال ہڑپ کرنا اپنی عادت بنا گدے انہاں واسطے تا اللہ تعالیٰ نے عذاب علیم تیار کیتے تے جڑے انہاں وچوں علم والے ایمان والے ہن انہاں واسطے اللہ تعالیٰ نے اجر عظیم دا وعدہ کیتے اولئک سنؤتیہم اجرا عظیما ایک بڑی اہم گال اللہ تعالیٰ نے اسی پارے وچ بیان کیتی ہے کہ اللہ تعالیٰ نے دنیا وچ کتنے انبیاء بھیجن اللہ تعالیٰ نے بہت سارے نام دسین نوح علیہ السلام انہاں دے بعد آون والے انبیاء ابراہیم اسماعیل اسحاق یعقوب انہاں دی اولاد عیسیٰ ایوب یونس ہارون سلیمان داؤد جنہاں کو اللہ تعالیٰ نے زبور عطا کی تھی وال اللہ تعالیٰ نے فرمایا کہ اے نبی صلی اللہ علیہ وسلم کچھ تا او رسول ہیں کہ جنہاں دی تفصیل اساں تے کو دسئی ہے ان دے علاوہ بھی ہیں جنہاں دا اساں تذکرہ ہی نہیں کیتا تے ان دے کولوں پتہ چل دے کہ جڑا عام طور دے لوگ آدھے نا کہ 1,24,000 پیغمبر اے تعداد پکی سچی کہنی کیونکہ اللہ نے خود فرمائے کہ کچھ میں تو رسے میں کچھ دا دسے ہی کہنی ایویں اللہ تعالیٰ نے کچھ انبیاء دی شان بیان کیتی ہے دے کچھ دی کہنی جی میں موسیٰ علیہ السلام واسطے آئے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا ہن لوگوں توڑا کیا کم ہے کیا نبیاں کو کہ او سادہ نبی تے او سادہ کہنی تساں آپس وچ ہی گال تے جھگڑے کرو نہیں تساں ایمان گھن لاؤ ایہو تواڈے واسطے بہتر ہے یا ایھا الناس قد جاءکم الرسول بالحق من ربکم فآمنوا خیرا لکم سارے انبیاء دی نبوت تے ایمان تے نبی صلی اللہ علیہ وسلم دی اتباع ایہو تواڈے واسطے بہتر ہے اگر تساں انکار کرے سو تے اے زمین آسمان سب اللہ دے ہن اللہ دا کچھ نہ ویسی تساں اپنا نقصان کرے سو دیکھو میرے بہنی اللہ تعالیٰ نے نبیاں واسطے سا کو اے سبق دیتے کہ سارے ہوتے ایمان گھناؤ تے نبی صلی اللہ علیہ وسلم دی پیروی کرو ہن اج ریٹھا ونجے لوگ انبیاء دے بارے وچ بھی تے اولیاء دے بارے وچ بھی آپس وچ جھگڑ دین فرقہ واریت کرن کوئی آدھے سارا تا امام ابو حنیفہ ہے اساں دا ہوندی فقہ دے پیچھے ٹرسوں کوئی آدھے سارا تا امام مالک ہے کوئی آدھے اساں تا حنبلی ہیں کوئی آدھے اساں تا شافعی ہیں کوئی آدھے اساں تا مالکی ہیں تے ایویں کوئی آدھے کہ اساں فلانے پیر دی بیعت تے اساں فلانے دے مرید حالانکہ تمام اولیاء اللہ دی ہکا دعوت ہے کہ اساں بھی نبی صلی اللہ علیہ وسلم دی پیروی دے غلامی کیتی ہے تساں بھی سنت دی پیروی کرو انہاں چوں کہیں نے اپنے اپنی دکان نہیں چمکائی ہر ایک نے یہ وصیت تے نصیحت کیتی ہے کہ اگر میری گال شریعت کے خلاف آ ونجے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان تواڈے سامنے آوے تے میری گال ان دے نال نہ ملدی پئی ہوے میری گال کو چھوڑ دی وے تے سنت کو پکڑ گنائے اے تہائی اولیاء دی تعلیم اج اساں انہاں دی محبت دا دعویٰ کر کے ایک بے دے خون دے پیاسے ہیں دین دے ٹکڑے ٹکڑے کر دیتن فرقوا دینہم وکانوا شیعا تے گروہ گروہ پارٹی کوئی آدھے میں سوروردی ہاں کوئی آدھے چشتی ہاں کوئی آدھے فلاں فلاں کتنے نام کٹ دیتے سے کیا ایک اللہ دا نا
रसूल दा नां ते हिक किताब साकू अमल वास्ते थोड़ी है, हिंदे उत्ते असां चल नहीं से सकदे। बे अलग अलग ईमान, अमल, अकीदे, नज़रियात, वज़ाइफ दे पता नहीं क्या कुछ कट दिते से। हालांकि हिको अल्लाह दी किताब साकू काफ़ी है ते नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा तरीका सब तो बेहतरीन है। अल्लाह ने फरमाए, या अय्युहन्नास, ए लोगो, क़द जाअकुम बुरहानुम मिर रब्बिकुम व अंज़लना इलैकुम नूरम मुबीना। ए लोगो, तुहाडे कोल तुहाडे रब दी तरफों वाज़ेह दलील यानी कुरान आ गए। असां तुहाडी तरफ एक नूर नाजिल कीते से, यानी ये कुरान ये रोशनी दी किताब है ते तुसां अपने झगड़े, इख्तलाफ, जुल्म, ज़्यादती इन्हें चों निकल के ई नूर दी रोशनी दे विच आखरत दा सफ़र करो। आखिर च अल्लाह ताला ने वल माली हकूक दी हिफाजत दा कानून दसे कि कोई इहो जिहा बंदा है जिंदी ना औलाद है ना प्यो माँ हिन, ओ कलाला है, बस हिक्का भेण हिसी तां उंदी जायदाद चू उंदी भेण को अद्धी मिलसी। अगर भेण पहले मर गई है ते उंदी औलाद ही कहनी तां वल ए भेण दा वारिस थीसी। वल अगर भेणी डू हिन तां कुल जायदाद दे 3 हिस्से थीसिन ते 2 हिस्से भेणी को मिलसिन। लेकिन अगर भेण भिरा बहुत सारे मर्द औरतां हिन तां मर्द को 2 औरतां दे बराबर मिलसी। अल्लाह ताला ने सारी तफसील खोल के बयान कर देती है। मजीद भी अल्लाह ताला ने सारे अहकाम दसन कि जायदाद वरासत कींदा कितना कितना हिस्सा है। वल वरासत के बारे सारी तफसील सूरह अन-निसा दे शुरू अल्लाह ताला ने बयान कर दी है। इथों भी पता चलदे कि औरत को एक हिस्सा मिलना मर्द के मुकाबले दे विच ये औरत नाल कोई ज्यादती नहीं, बल्कि अल्लाह ताला ने मर्द को दे के सारी जिंदगी वास्ते औरत की कफालत ना नफका उनके जिम्मे लाए। बिरा है भेड़ का खर्चा करे सी चेसी, बाप है, शोहर है, बेटा है। अल्लाह ताला ने मर्दां को कहीं ना कहीं सूरत दे विच औरत के उत्ते खर्च करने का हुक्म दिते, जबकि औरत को जेड़ा जितना दिते उनका मालिक सिर्फ हुकू बनाए। औरत मर्द उत्ते खर्च करने की जिम्मेदार कहनी, मर्द वास्ते औरत उत्ते खर्च करना फर्ज है। सुभान अल्लाह, अल्लाह ने औरतों उत्ते केडी मेहरबानी की है। अगू सूरत मायदा है, मायदा का मतलब दस्तरखान है। मुसलमाना दे दस्तरखान दे उत्ते केड़ी शै होनी चाहिए ते केड़ी ना होवे, क्या खावना हलाल है क्या हराम है, ई सूरत दे विच उंदी मुकम्मल तफसील है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अय्युहल्लज़ीना आमनू औफू बिलउक़ूद उहिल्लत लकुम बहीमतुल अनआम इल्ला मा युतला अलैकुम। ईमान वालो, पहले दा तुसां अपने वादे पूरे कीते करो जेड़े रब नाल कीते वे, उंदी इबादत दा, उंदे कोलू इस्तिआनत दा कि अल्लाह तेरे कोलू मंगसूं, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन, तेरी इबादत करने तेरे कोलू मदद मंगसूं। वल इंदे बाद ऐरे गैरे पीर बाबे जिंदा मुर्दा कहीं दे पिछू नहीं भजना। इम्तिहान आसन, बीमारियां, मुश्किलां, जिंदगी, मौत, नफ़ा नुकसान, घाटे किदे वेसो, रब दे अगू झुकसो या कब्रां दे चढ़ावे चढ़े सो या 11वीं देसो। ओ जानवर देवण वाला अल्लाह, उन्हें चो खीर कढ़ण वाला अल्लाह, खुशहाली देवण वाला, रिज़्क देवण वाला अल्लाह, पुत्र देवण वाला अल्लाह। ते तुसां गैरां दे नां दे दीवे धागे सगे नजरां नियाजां करो तो को ज़ेब नहीं देंदा। ईमान वालो, औफू बिल उक़ूद, अपने वादे जेड़े पुख्ता वादे किते वे ना, भावें ओ रब नाल हिन ते भावें ओ मखलूक नाल हिन, ओ पूरे करो। इवें ही आखरत ते दुनिया खुशहाल थी सकती है। उहिल्लत लकुम बहीमतुल अनआम, अल्लाह ताला ने मवेशी जानवर तुहाडे वास्ते हलाल कीते। डिठा वञे तां हराम थोड़े जे हिन ते हलाल सारे हिन। इंसान थोड़ी जी पाबंदी रब वास्ते नहीं कर सकता। अल्लाह ताला ने इंसान को बहुत सारे माल दा मालिक बनाए। ज़कात ते नां दे उन्हें कोल सिर्फ टोटली चू 2.5% मंगे घोगू पोने। अल्लाह ने 60-70 इन्हें कोल ज़्यादा लंबी जिंदगी दी है ते उन 24 घंटे दे विचू हर ॾींहुं 24 घंटे दे विचू उन्हें कोल 5 नमाज़ां जेड़ी 1 घंटे च अदा थी सकदे डिमांड की है। इंसान को इहो वक्त कहनी, नमाज वास्ते वक्त कहनी। अल्लाह ने घर बार माल औलाद जेवर कपड़ा सब दिते। अज इहो जेवर इहो कपड़ा ये चीज़ां पाहण नहीं देंदे, रब दे अगू झुकण नहीं देंदे। जरी एक देर औलाद न थी वे कितने मन तमने ने अल्लाह हाफिज बने सूं, अल्लाह नमाजी होसी, इमाम होसी, कारी बने सूं, अल्लाह तेरे राह च खर्च करे सूं, अल्लाह औलाद देंदे, आप नमाज़ां को दूर थी वेने।
پیشاب والے کپڑے ہن کی میں نماز پڑھاں وعدے کرے نے اولاد کو نمازی بنے سوں ول آپ ہی نماز کو پیچھا تھی وینے اوفو بالعقود فرمائے ایمان والو وعدے پورے کرو وہ وعدے بھی جڑے اللہ نے تورے کولو گدن تے او بھی جڑے تساں آپ منتاں مراداں یا لوگاں دے حق حقوق یا وعدے معاہدے کریندے وے سب ادا کرو والی صورت وچ اللہ تعالیٰ نے خاص 4 حرام چیزاں دا ذکر کیتے کہ انہاں دے نیڑے نہ لگائے اے پکے ٹھکے حرام ہیں وہ کیا ہیں حرمت علیکم المیتہ مردار حرام ہے منینے نسے کھاندے خاراں دیے اللہ نے فرمایا ودم جڑا خون ہے جاری بہنے والا خون ودم وہ حرام ہے بالکل نیڑے نہیں سے لگ دے چھینٹے آوے مل مل دھونے ہیں کھاونا تو دور تھی گال ہے اللہ نے فرمایا خنزیر دا گوشت وہی کوئی مسلمان سوچ نہیں سکدا کہ ان کو کھاوے بلکہ کہیں مردار جانور دا ہی پتہ چل ونجے تو توبہ کرینے ہیں بلکہ گوشت کھاون دا بائیکاٹ کر دینے ہیں تو گوشت گندے ہی نہیں سے کہیں بیمار جانور دا ہی پتہ چل ونجے نا ول اللہ نے فرمایا وما اہل لغیر اللہ بہ جیڑی شے اتے اللہ دو علاوہ کہیں دا نہ آ ونجے بھاویں نبی دے نا دی ہوئے تے بھاویں ولی دے نا دی ہوئے جن دے اتے غیر اللہ دا نا آ ونجے بھاویں او کچا ہے گوشت ہے جانور ہے یا مٹھا ہے دیگ ہے کوئی شے ہے تو اللہ نے فرمائے او بھی حرام ہے حرمت لیکن مسلمان ان کو حرام نہیں سمجھتے بلکہ عقیدت محبت تے رب دی قربت سمجھتے ہیں واہ مسلمان تیرے انصاف تو رب دے معاملے کتنا منافق تھی گئے اللہ نے دا دین مکمل کر دیتے تو ہی ہے جڑا جزاں کڈھن والا ہے تے حلال حرام وچ ہیرا پھیری کرے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا جڑی جوہاں آیت نازل تھی یہودیاں نے کہا کاش اے آیت سارے حصے چاویا اساں تو ہوں جوہار کو عید بنا گنوا اج بھی عید میلاد شب برات فلاں فلاں اے عیداں کونڈیاں دی تے کھیراں دی اے لوگ کریں اے یہودیاں دا طریقہ ہے کہ او کوئی جوہار جیڑی انہاں دے دین وچ کوئی خاص عمل یا حکم آیا ہویا ان کو عید بنا گنیاں مسلماناں دا طریقہ نہیں مسلماناں واسطے صرف 2 عیداں ہیں ہن بھاویں کوئی خوشی آوے بھاویں کوئی غم کوئی جوہار عید نہیں بن سکدی یا سوگ نہیں تھی سکدی ٹھیک ہے وہ عیداں کہڑے ہیں عید الفطر دے عید الاضحیٰ قرآن دی خوشی ہووے اولاد دی خوشی ہووے یا کوئی بئی وڈی نبی دی ولادت دی خوشی ہووے وہ عید تا نہیں تھی سکدی کیونکہ اللہ نے ان دے رسول نے سکو 2 عیداں مناون دا حکم دیتے اساں انہاں دے حکم کولو نہیں سے ٹپ سکدے یا ایھا الذین آمنوا اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوهکم وایدیکم الى المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الى الکعبین اے ہن نماز واسطے وضو دا حکم ہے غسل دی تفصیل ہے ان دی عملی تصویر پریکٹیکل پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ احادیث وچ موجود ہے نبی صلی اللہ علیہ وسلم نے وضو دے شروع کو لا کے آخر تک ایویں طہارت دے سارے مسائل امت کو سمجھا دیتے کوئی کمی نہیں چھوڑی ول پانی نہ ہووے اللہ نے تیمم دی رخصت دیتی ہے کہ نماز اتنی اہم ہے پانی کہنی تا رخصت کہنی مٹی نال تیمم چکرو ایہو طرح وضو تے غسل تھی ویسی اگو آدم علیہ السلام دے 2 بیٹیاں دا ذکر ہے جڑے لے انہاں 2 نے قربانی پیش کیتی تے اللہ نے ایک دی قبول کیتی تے دوجے دی نہ کیتی جن دی قبول نہ تھی انہیں بھرا کو قتل چکیتا تراہاں دا شریعت اے حکم ہے کہ جڑا بندہ قیامت تک کوئی نہ حق قتل کرے سی قاتل کو تا اون دا گناہ تھی سی تے نالے ان دے قتل دا گناہ آدم دے اون بیٹے کوئی تھی سی جائیں قتل دا اجرا کیتا ہے جائیں پہلے قتل کیتا ہے یہ سارے گناہ دا معاملہ ہے اگر کوئی گناہ تھی گے تو ان دا اعلان نہ کرو ان دو تے فخر شو بازی نہ کرو کیونکہ ان کو دیکھ کے جتنے بندے گناہ کرے سن پہلے کو سارے دا گناہ مل سی وہ آپ ہی گناہ گار ہو سن مگر اے ڈوڑا گناہ گار تھی سی وال اللہ تعالیٰ نے قتل دی ایڈی سنگینی نسی ہے کہ ایک انسان کو قتل کرنا گویا انسانیت کو قتل کرنا ہے تئیں میں ایک بندے دی زندگی دا کوئی سبب وسیلہ بڑھنا اے انسانیت کو زندہ کرنا ہے ایمان والو تساں نیکی دے کماں دا وسیلہ تلاش کیتا کرو اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ اچھا ان وسیلے چی لوگ دیواراں ٹکرا مرینن وسیلے دے نا دے اللہ دی نافرمانی والے کام کرینن وسیلہ صدقہ واسطہ کیڑی شے ہے سب تو پہلے اللہ کول ان دے اسماء و صفات تا وسیلہ دیتا کرو ان کول ود کوئی وسیلہ کہنی ول اللہ کو نیک اعمال دا وسیلہ دیتا کرو اللہ
جی نماز چاہتے ہیں ایاک نعبد و ایاک نستعین، تیری عبادت کرنے تیرے کول مدد منگتے ہیں، آمنا فاغفر لنا، ایمان گھننا ہے ساکو بخش دے۔ تے جیڑا کوئی نیک کم کریں دے اون نیکی دا رب واسطہ دے وے، وال جڑے زندہ نیکوکار موجود ہیں انہاں کولو دعا کروا سکدے وے۔ صحابہ نبی صلی اللہ علیہ وسلم موجود ہن، حیات ہن، وینے ہن دعا کروینے ہن، اللہ مراد پوری کر دیندا ہے۔ تے جلے نبی صلی اللہ علیہ وسلم وفات پا گئے، آپ دی قبر مبارک تے ون کے دعا نہ منگدے ہن کہ یا نبی تیرے صدقے، بلکہ آپ دے چچا کول آنے ہن عباس رضی اللہ عنہ کول کہ تساں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے رشتہ دار بزرگ صحابی تساں اللہ کول دعا کرو۔ تو واضح یہ چیز معلوم تھی ویندی ہے قرآن تے حدیث دی روشنی وچ کہ قبراں دے ون کے یا فوت شدگان دے واسطے وسیلے اے ناجائز تے حرام ہیں۔ والسارق والسارقہ، اللہ تعالیٰ نے چور دا ہاتھ کٹن دا حکم دیتے۔ کلو پتہ چل دے کہ اسلام وچ مال دی حفاظت تے کتنے سخت قانون ہیں، کہیں کو کہیں دے مال دے اتے نظر پاون دی ہاتھ پاون دی اجازت کہیں نہیں، سخت سزاواں ہیں۔ ول اے نبی صلی اللہ علیہ وسلم تیری اتنی محنت کے باوجود جڑے لوگ ایمان نہیں گنا دے کفر دے جلدی کرنے تو پریشان نہ تھی، تو غمگین نہ تھی۔ یا ایہا الرسول لا يحزنك الذین یسارعون فی الکفر من الذین قالوا آمنا بافواہہم ولم تؤمن قلوبہم، زبانی جڑے دعوے کریں ول ایمان دے پورے نہیں اتر دے نبی صلی اللہ علیہ وسلم تو پریشان نہ تھی۔ اے ایویں مسلماناں واسطے بھی تے علماء واسطے بھی تسلی ہے کہ تساں محنت جاری رکھو، تساں کہیں دے عملاں دے ذمہ دار کہنے وے۔ اللہ نے اپنا تعارف کرائے کہ ان دے تا ہاتھ کھلے ہیں، یہودی آدھے ہیں کہ اللہ دے ہاتھ تنگ ہیں، اللہ مسلماناں کولو قرض منگ دے، من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، اللہ دیندا نہیں گھندے۔ اللہ نے فرمائے غلت ایدیہم ولعنوا بما قالوا، انہاں دے ہاتھ بدے آئے ہیں تے اے ہیں اپنے آنکھے دے اتے لعنت حقدار، بلکہ اللہ دے ہاتھ تاں مبسوطتان۔ اچھا یہ تو بہت پیاری گال معلوم تھی دیئے کہ اللہ سبحانہ وتعالیٰ دے ہاتھ مبارک بھی ہیں، کیوے ہیں او جی میں اللہ دی شان ہے ہوں کو معلوم ہے۔ اے نبی صلی اللہ علیہ وسلم تیرے ذمہ دا تبلیغ ہے، تو کریں دا ون۔ یا ایہا الرسول بلغ ما انزل الیک من ربک، جڑا کچھ تیرے رب دی طرفوں تیرے کول آئے تو انہاں کو پہنچارے۔ اگو اے اپنے عملاں دے ذمہ دار ہیں، جڑے نہیں عمل کریں دے اللہ نے نبیاں دی زبان نال انہاں تے لعنت بھیجیے۔ لعن الذین کفروا من بنی اسرائیل علی لسان داود و عیسی ابن مریم، کیوں انہوں نے نافرمانی کی تے اللہ دے حداں کو پار کیتا۔ ذالک بما عصوا وکانوا یعتدون، نبی صلی اللہ علیہ وسلم کو آپ دی امت کو انہاں نافرمانہ دے معاملے چ پریشان تھی من دی لوڑ کہنی۔ اسلام دے تا اوے ہی سارے مخالف ہیں، جتنے ہی اسلام دے علاوہ لوگ ہیں، خاص طور دے یہودی تے مشرک ہندو، اے مسلمانہ دے اصل دے دشمن ہیں۔ البتہ جڑے نصرانی ہیں عیسائی، اے والوی عیسیٰ علیہ السلام دے نال محبت تے آپ تو بعد نبی صلی اللہ علیہ وسلم دی بیعت تے عیسیٰ علیہ السلام دی دعوت دی وجہ کل مسلمانہ واسطے کوئی نرم گوشہ رکھے نن۔ این سپارے دی آخری آیت اللہ تعالیٰ نے ہی گال دا بیان کیتے، لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودِ وَالَّذِينَ أَشْرَكُوا، یہودی تے مشرک، جی میں دیکھو آج بھارت تے ہندو، انڈین ہندو، اے مسلمان تے پاکستانی دے کہنے مخالف ہیں۔ اللہ تعالیٰ نے گالی سکو پہلے دس دیتے ہیں تاکہ اسا انہاں کو اپنا دوست نہ سمجھوں، انہاں تے اعتبار کر کے دھوکہ نہ کھاؤں۔ فرمائے کہ وَلَتَجِدَنَّ أَقْرَبَهُمْ مَوَدَّةً لِلَّذِينَ آمَنُوا الَّذِينَ قَالُوا إِنَّا نَصَارَى، جیڑے اپنے آپ کو نصرانی آدھن عیسائی، اے والوی کچھ مسلمان نال ہمدردی رکھینن کہ انہاں وچ حالی بھی عبادت دے عاجزی دا جذبہ موجود ہے۔ اس نے مسلماناں واسطے ہدایت ہے کہ جیڑا تواڈے نال دنیا داری دے وچ انصاف دے سچ اتے قائم رہے، تساں بھی انہاں نال انصاف دے سچ اتے پابند رہو، تے جیڑا خیانت کریں دے تا یاد رکھو اے اوہیں تواڈے ازلی دشمن ہیں۔ اللہ اسلام دے مسلمانہ دی حفاظت فرماوے تے اللہ تعالیٰ شریر دے شر دے شیطانیت کو محفوظ رکھے۔ ربنا تقبل